انشاءاللہ عید دی نماز 7:30 بجے ہوئی. عید دی نماز کیونکہ تسی آرام نہ اٹھنا ہے تو چاند رات بھی تسی پھرنا ہے. بھائی جتنیاں 29 دن نیکیاں کیتیاں نو روڑنیاں بھی تو تسی ہیں نا. میرے آقا نے فرمایا جنہ 2 راتاں بندہ جاگیا، عید الفطر دی رات تے عید الاضحیٰ دی رات، حضور نے فرمایا انہاں 2 عیداں دی راتی جڑا بندہ جاگیا اللہ دا ذکر کیتا، بازاراں 'چ نہیں پھریا، عورتوں کو مہندیاں نہیں لوائیاں، ہاں جی، نہ مرداں کھڑ کے تے عورتوں کو مہندیاں لائیاں، نہ انہوں نے ونگاں چڑھائیاں. یہ تے دیوس لوگن، ہاں جی، کام کرن والا بھی دیوس تے کروان والا بھی دیوس. انہوں نے تو حضور نے دیوس فرمایا. ہاں جی، جس نو یہ بھی نہیں پتا عورت نو کہ میں مرد دے ہاتھ دے رہی ہوں، جناب بھرا بھی ہیں تے رشتہ دار بھی ہیں. انہاں تے حضور نے فرمایا قیامت والے دن دیوس دی طرف اللہ نظر بھی نہیں فرمایا جے دے اندر غیرت ہی کوئی نہ ہو. ہاں حضور نے فرمایا جنہیں یہ 2 راتاں زندہ کیتیاں، عید الفطر دی رات تے عید الاضحیٰ دی رات، یعنی اللہ دا ذکر، تے حضور نے فرمایا جس دن سارے دن دل مر جان گے نا، دل اس بندے دا دل اس دن بھی زندہ رہے. اس دن تسی راتی ظاہر ہے اللہ دا ذکر کرنا ہے. میں تو تواڈے بارے نہیں نہ سوچ سکتا کہ تسی بازاراں 'چ اپنے نماز روزے تے قرآن دیاں تلاوتاں روڑنیاں. ہاں جی، تے اللہ دا ذکر کرو تے جلدی اٹھو تے سویرے جے دیر نال بھی اٹھو تے بہرحال ویسے میں تے ذاتی طور تے قائل ہاں بھی تو سارے آ کے سویر دی نماز اتنے پڑھو تے 20 منٹ بعد تمہیں نماز عید پڑھا کے تے فارغ کر دیتے. لیکن تسی آنا کوئی نہیں، چونکہ پاکستان دا ایک رواج اپنا ہے، اس واسطے تواڈے ذوق دے مطابق 7:30 بجے انشاءاللہ عید ہوئے انشاءاللہ، تواڈے ذوق دے مطابق. میرا ذوق تے ہے ہاں انشاءاللہ آستہ آستہ بن جائے گا نا. تاریخ لبیک یا رسول اللہ دا ساتھ دیو گے نا. ظاہر ہے جنہیں فرض نہیں پڑے کدی پاناما لیکس والے دا ذوق تے نہیں نہ ہو سکتا کہ سویر دی نماز با جماعت پڑھی جائے. وہ تے صلاح الدین ایوبی ہو سکتا، وہ تے نور الدین زنگی ہو سکتا، وہ تے صلاح الدین ایوبی ہو سکتا، کیوں جی، وہ تے شیخ شہاب الدین غوری ہو سکتا، کیوں، اے تے بڑے بڑے قطب الدین ہو سکتا، اے تے التمش ہو سکتا کہ جدیاں اثر دیاں تے عشاء دیاں پہلیاں سنتاں بھی کدی قضا نہ ہوئی ہوں. اے ذوق تے ہو رہا، اے ذوق ادوں ہی پیدا ہوئے گا جب اتنے دین ہوئے گا، حضور دا تخت اتنے دین وہ تسی لینا ہے انشاءاللہ 2018. تے دوسرا اعلان ہے کہ انشاءاللہ پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ، دستور ریاست کیا ہوگا، محمد رسول اللہ. لبیک لبیک یا رسول اللہ لبیک.